ہیر دی پیراں اگے فریاد۔ فجر ہوئی تاں اٹھ کے ہیر جٹی، بیٹھ انگنے وچ اشنان کیتا۔ اوندھی پائی کے غماں دے وچ ہوئی، رانجھے یار دے ول دھیان کیتا۔ میں تاں تیری امان ہاں رانجھیا وے، اساں امان دا نہیں زیان کیتا۔ تیرے باجھ نہ انگ نہ نین جوڑے، شاہد حال دا رب رحمان کیتا۔ کیہڑی ہوئی تقصیر ہے اساں کولوں، جس تھی تساں نے مکھ چھپان کیتا۔ مرگ تیک نہ بھلسی اساں تائیں، ساڈے نال جو ویر اسمان کیتا۔ کتے رانجھنا نظر نہ آوندا ای، اوسے وقت ہی چت غلطان کیتا۔ اُبھا ساہ لے کے صم و بکم ہوئی، پنڈا وٹ کے خوب سنسان کیتا۔ ڈُبھی وچ دلیل دے کھا غوطہ، سر مراقبے رکھ نوان کیتا۔ صورت پیر دی وچ تصویر ہو کے، دلوں دور سب وہم گمان کیتا۔ جاتا اک خدا برحق جٹی، دوئی دور کر رد شیطان کیتا۔ کر کے دور کدورتاں قلب وچوں، ذکر یار تھی نور نوران کیتا۔ پنج پیر ہوئے ترت آن حاضر، جدوں رب نے حکم روان کیتا۔ ویکھن پیر سجدے وچ ہیر ڈگی، رکھ پٹھ تے ہتھ جگان کیتا۔ آکھن اٹھ بچی خبردار ہو جا، کیہڑے دکھ تینوں پریشان کیتا۔ تپیا جگر تے اتھروں ڈلھ پئیاں، چہرہ غماں سیتی نموجھان کیتا۔ آکھے جٹ جیہڑا تساں بخشیا سی، مینوں اوس دے عشق حیران کیتا۔ عشق چاک دے خوب اجاڑیا ای، میں تاں اپنا آپ ویران کیتا۔ اوکھے وقت اندر پیر دھیر کردے، رب تساں تائیں نگہبان کیتا۔ دین پیار دلاسڑا ہیر تائیں، رب آپ انہاں مہربان کیتا۔ پنجاں پیراں اگے ہیر عرض کر کے، دلوں رانجھے دا بہت ارمان کیتا۔ آکھے وچ فراق دے نام رانجھا، دنے رات میں ورد زبان کیتا۔ دتا ہیر نوں بہت دھرواس پیراں، نال لطف دے درد درمان کیتا۔ ہویا فیض جو اوہدیاں رحمتاں دا، رب کرم دا واہن وہان کیتا۔ آیا جوش تے کشف دا زور کر کے، پیراں ترت رانجھا حاضر آن کیتا۔ کر جھولی تے گھن مراد بچی، پیراں جذبیاں نال فرمان کیتا۔ جھولی ہیر دے رانجھنا پا پیراں، متھے جوگ دا نام نشان کیتا۔ غوث قطب تے پیر اولیاء اللہ، رب فقر سندا اچا شان کیتا۔ آکھن ظاہر بھی ملے گا رب تینوں، ظاہر باطنی حکم منان کیتا۔ وارث شاہ فراق دے نال جٹی، 12 ماہ دا ذکر بیان کیتا۔